پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اج پوری دنیا میں نسلی امتیاز دے خاتمے دا عالمی دیہڑا منایا جا رہا ہے۔ بھارت ایک نسل پرست ہندوتوا حکومت اس وقت اقتدار دے ہوتا ہے۔ مودی دی قیادت وچ بھارت اقلیتاں خاص کر مسلمانوں دے خلاف نسلی برتری اور نفرت کو بغیر کسی خوف اور ڈر دے اگے بڑھا رہی ہے۔ RSS دی حمایت والی نسل پرست مودی حکومت بھارت پار وچ مذہبی اقلیتاں کو ڈرانے اور انہاں دے مذہبی احکامات دے اتے روکنے دے واسطے دہشت گردی کو ریاستی پالیسی دے طور دے اتے استعمال کر رہی ہے۔ ہندو ذات پات کا نظام موجودہ دور وچ نسلی امتیاز دی مچ پرانی روایت ہے۔ ذات پات کی بنیاد دے اتے کروڑاں بھارت تے رہنے والیاں کو ظالمانہ، غیر انسانی اور ذلت آمیز سلوک کو برداشت کرنا پہ رہا ہے۔ بھارت وچ اونچی ذات تے ہندوؤں دے ہاتھوں نیچی ذات جنہاں کو دلت آکھیا جاندا ہے لوکاں دا مسلسل حق ماریا جا رہا ہے۔ مختلف بین الاقوامی رپورٹاں وچ انکشاف کیتا جا چکا ہے کہ BJP حکومت سن بھارت وچ رہنے والے مسلماناں، عیسائیاں، دلتاں اور سکھاں دی زندگیاں کو ایک ڈراؤنا خواب بنا دیتا ہے۔ BJP لیڈراں دی قیادت وچ ہندو انتہا پسند کھلے عام مسلماناں دی نسل کشی دا مطالبہ کر رہے ہیں اور کشمیری عوام بھی مودی دی فسطائیت اور نسل پرستی دا شکار ہیں۔ مقبوضہ کشمیر وچ نسل کشی دے کہن کے بھارت وچ مذہبی اقلیتاں کو دبانے تک بھارت مودی دی قیادت وچ ایک نسل پرست ریاست بن گیا ہے، جدھر ہندوتوا گنڈے مودی حکومت دی سرپرستی وچ مسلماناں کو کدے گاں دا گوشت گھراں وچ رکھنے دے شبے وچ ہجومی تشدد دا نشانہ بنا رہے ہیں تو کدے لاؤ جہاد دے ناں دے اتے مسلم نوجواناں دا قتل کر رہے ہیں۔ ہن تو ایک نیوز اینکر سریش چونکے سن مسلماناں دے خلاف زہر اگلتا ہویاں ہندوؤں وچ خواتین دے کٹتے ہوئے تناسب کو بدانے دے واسطے 40 لاکھ مسلم خواتین کو ہندو بنانے دا مطالبہ کیتا ہے۔